السلام علیکم دوستو، بھائیو، کی حال چال آ جی؟ امید آ تسیں سارے خیر خیریت نال ہووو گے۔ تے اج تہانوں اسیں دسن والے آں جی کپاس دی فصل اور ایہدی دیکھ بھال اور ایہدے پانی دے متعلق۔ جیویں کہ تسیں میرے پچھے دیکھ رہے آ کہ کپاہ کیتی ہوئی آ پلانٹر۔ ایہہ 4 دن پہلے ایہنوں پانی لایا سی نہر دا۔ ہن نہر سک گئی آ اتوار والے دن، تے اج ایہنوں دوبارہ فیر ہن ٹیوب ویل چلا کے تے پانی لگ رہیا وا۔ تے کیونکہ اگر ایہنوں پانی نہیں لاندے تے ایہہ جیہڑا بی باہر منہ تے آیا ہویا نا، اوہ لو، گرمی بہت زیادہ چلدی آ، تے جیہدی وجہ توں اوہ بی ہالے ہیگا، پودا ہیگا چھوٹا، اوہدی جان نہیں اینی ہیگی، اوہدی وجہ توں سک جاندا فیر اوہ گرمی دی وجہ توں۔ تے جس کر کے ایہنوں پانی بہت ضروری آ۔ اور ایہدے نال کی ہوندا وا کہ پوری پیداوار وی پودا، یعنی کہ سارا بیج جرمینیشن پوری ہو جاندی اے۔ اگر پانی نہیں لاندے تاں جرمینیشن وی پوری نہیں ہوندی۔ تے پانی وی بہت مہنگا وا جی ساڈے علاقے دے وچ، کیونکہ 450، 300 فٹ تے ایتھے ہے ٹیوب ویل وغیرہ۔ 800 روپے، 900 روپیہ گھنٹہ لے رہے آ بجلی والے، اور ٹریکٹر دا خرچہ وی تہانوں پتہ ہے کہ ڈیزل دا کی ریٹ آ۔ تے پانی دی بہت قلت آ، نہراں دے وچ وی پانی نہیں ہیگا اور پچھے ڈیماں وچ وی نہیں ہیگا، اور ساڈی گورنمنٹ جیہدے اتے کوئی ایکشن نہیں لیندی۔ تے ایہناں دی کوئی پالیسی نہیں ہیگی، کیونکہ ملک دا ہر، ایتھے 80% جیہڑا طبقہ وا، اوہدا روزگار ہی زمینداراں نال ریلیٹڈ آ۔ ایہناں نوں کوئی ایہدی پالیسی بنانی چاہیدی آ، پانی برابر دینا چاہیدا وا چارے صوبیاں نوں۔ ایہہ سندھ نوں پانی زیادہ دیندے آ اور پنجاب نوں پانی بہت کم دیندے آ۔ تے چلدے آں اج دے ٹاپک دی طرف، تہانوں دکھاؤندے آں کپاہ دی فصل۔ ایہہ دیکھ رہے ہو جی تسیں، آہ چھوٹے چھوٹے پودے، آہ کپاہ دے اگے ہوئے آ، ایہہ پلانٹر کیتی ہوئی اے۔ ایہہ دیکھ لو، ایہنوں اج چوتھے دن پانی فیر لگا رہے آں۔ تے 1 کلے نوں دوستو پانی لگاندے آں تقریباً 2 توں 2.5 گھنٹے ٹائم لگ جاندا ٹیوب ویل the. ایہدا مطلب ہے کہ 2500 روپے خرچہ آ رہیا پر ایکڑ دا ایہہ ٹیوب ویل they پانی دا۔ ایہہ ہن چوتھے دن اج لایا وا تے فیر 4 دناں بعد اک پانی فیر لاؤنا پینا وا۔ تے 15 دن ساڈی نہر چلدی آ اور 7 دن بھری چلدی، 7 دن ادھی چلدی آ۔ تے ایہہ تسیں دیکھ لو کہ کنا مہنگا سودا وا، بڑے خرچے ہوندے آ۔ ایہہ کپاہ دی فصل اک بچے دی طرح وا، ایہنوں ایہدی کیئر آ، ایہنوں جدوں بیج لو، اس توں بعد ایتھے خرچے ہی خرچے آ۔ تے ایتھے جیہڑے ساڈے بیٹھے آ، جیہڑے وزیر مشیر، اوہ کہندے جی زمیندار تاں بہت خوشحال آ۔ زمیندار بھائی نے اک ہی فصل بچدی آ، اوہ وی بہت کچھ کر کرا کے، دن رات اک کر کے۔ 70، 80 ہزار روپیہ ٹھیکہ وا، باقی ہور ایہدی زمین دی تیاری، کھاداں، سپریاں، ہر چیز اینی مہنگی آ۔ اور فیر جدوں فصل دے ریٹ the time آؤندا وا تے فیر اوہ ریٹ we زمیندار نوں برابر نہیں ملدا، جیہدے وچ اوہنوں کوئی چار آنے بچن۔ تے سب توں ضروری تاں ہے سانوں پانی جیہڑا وا نا، اوہ مل جاوے نا، نہری پانی جنا ہو سکے، تے اوہدے نال ہی زمینداراں دا، کیونکہ خوشحال ہون۔ ٹیوب ویل the پانی بہت مہنگا وا اور پانی کوڑا وی آ اور پانی جلدی خشک ہو جاندا وا ٹیوب ویل the پانی، اور فصلاں نوں وی نقصان دیندا وا اور زمین نوں وی نقصان دیندا وا، جیہدی وجہ توں کلر وغیرہ پیدا ہو رہیا۔ امید کردے آں دوستو، تہانوں ساڈی اج دی ویڈیو پسند آئے گی۔ جیہڑے ساڈے دوست چینل تے نویں آ، اوہ چینل نوں سبسکرائب کریو، ویڈیو نوں لائک کریو اور دعاواں چ یاد رکھیو۔ تے ملدے آں نیکسٹ ویڈیو دے وچ۔ اللہ حافظ۔